چند دی سطح تے جاونا ہور گلے تے چند توڑ وخاونا ہور گلے چند دی سطح تے جاونا ہور گلے تے چند توڑ وخاونا ہور گلے پتھراں وچوں پانی چل پیندے انگلاں چو چلاونا ہور گلے انسان تے کلمہ پڑھ لیندے او پتھراں نو پڑھاونا ہور گلے مکے وچ ایک سونا آیا او رب دی بولی بولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او دے رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے او دے رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں کسے نو تولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا نشرا سینہ وضحا چہرہ واللیل زلفاں ورفعنا سیرا جد بھی بولے سونا ماہی جد بھی بولے سونا ماہی ہیر موتی رولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا تے جیڑے یو دے لڑ لگ گئے نے او پار لگ گئے نے بلال میرے نبی دے لڑ لگیا غلام سی سردار بن گیا حبشہ دا رہن والا سی رنگ کالا سی بکریاں چران والا سی امیہ دیاں مارا کھاندا سی جھڑکا کھاندا سی میرے نبی دے لڑ لگے آئے رب نے او شانہ دتیاں نے بلال چلدا زمین تے اون دے قدماں دی آواز خلاواں فضاواں چیر کے سات اسمان چیر کے بلال دی جتیاں دی آواز جنت چہوراں سن دیاں نے تا میں محبت نہ لے کے نہ لوگوں جیڑے یو دے لڑ لگ گئے نے او پار لگ گئے نے میرے پاک نبی دا صحابی سعد رضی اللہ تعالیٰ عنہ فوت ہوئے نے آقا نے سلام نو خبرہ ملیاں میرے پاک نبی مسجد وال تیز تیز جاندے پہنے صحابہ پوچھ دینے سونیا اتنی جلدی کس وجہ تویں اتنے تیز کیوں پہ جاندے ہو آقا فرمان دینے میرے یارو اگر اسی دیر کر دیتی تے میرے ساتھ نو غسل آکے جنت فرشتے دے جان گے
حضرت سعد دے جنازے دے اندر 70,000 فرشتہ شامل ہویا فرشتیاں نے حضرت سعد دے جنازے نو کندھا دیتا ہے فرشتیاں نے جنازہ اٹھایا ہے او جنہ دے جنازیاں دے اندر 70,000 فرشتہ اتردا ہے تے میں اس واسطے محبت نال کہنا جڑے او دے لڑ لگ گئے نے او پار لگ گئے نے لڑتے اسی بھی لگے ہیں لڑتے اسی بھی لگے ہیں اللہ ساڑی محبت سچی بنائے اور قبول کر لے کوڑیاں محبتاں کام نہیں آندی کرنی ہیں اپنی مرضی تے حشر نو کی لینا ہی جھوٹیاں محبتاں دا اوتھے مول نہیں ہو پینا اوتے جھوٹی محبت کم نہیں یعنی سچی محبت نبی علیہ السلام نال جو نبی دے صحابہ کیتی جو نبی دے یاراں کیتی انہاں دی محبت ایسی سی اللہ فرماندے نے آمینو کما آمن الناس محبت اونج کرو نبی نال جویں نبی دے یاراں کیتی ہے ایمان اوویں لیاؤ جویں نبی دے یار ایمان لے کے آئے نے حضرات کوئی شک نہیں جڑے اون دے لڑ لگ گئے او پار لگ گئے اللہ نے قوم قبیلہ رنگ نسل جاہو جلال جمال مال حسن کچھ نہیں ویکھیا رب نے انہاں دا دل ویکھیا انہاں دی نیت ویکھی جذبہ محبت ایمان ویکھیا اللہ نے رنگ لا چھڑے اولئک حزب اللہ وہ جتنے بھی سن وہ سارے اللہ دی جماعت بن گیا حشر والے دن اسی سب نالو بعد اندر آئے ہاں لیکن حشر والے دن سب نالو پہلے اسی جنت جاؤں انشاءاللہ اور اس بات اندر کوئی شک نہیں میرے سونے محبوب دا فرمان ہے اور اسی جنت اندر عبادت دی وجہ تو پہلے نہیں جانا مطا کسی دے ذہن چ خیال ہوئے نمازاں زیادہ پڑھیے تے پہلے نانا ساڑھے نالو زیادہ عبادتاں کرنے والے ٹر گئے نے ساڑھے تو پہلے جنہ دی عمر 900 سال ہزار سال سی بڑے عابد سن بڑے متقی سن لیکن انہاں دیاں نمازاں روزے انہاں نو اگے لے کے نہیں آئے اصل بات ہے سانو اگے کرنے والی چیز عبادت نہیں نسبت ہے سانو جڑی نسبت ملی ہے نا سونے نبی دی اس وجہ تو اسی باقیاں امتاں نالو پہلے جنت جائے اور حشر دے میدان اندر ایویں لوگ چلے ہوئے نے کملے ہوئے نے او فلانے دا لڑ چھڑ دیتا تے مر جاواں گے رول جاواں گے فلانے دی بیعت توڑ دیتی تے پتہ نہیں کی ہو جاوے گا او سونے محبوب دی کلمہ پڑھ کے میں بھی بیعت کیتی ہے تسی بھی بیعت کیتی ہے اور اے بیعت اتنی بڑی ہے اے نسبت اتنی بڑی ہے حشر دے میدان اندر جے میرے نبی نے ساڑھی سفارش نہ کیتی تے چھوٹے موٹے ہوتے نظر بھی نہیں آنا کسی نے تیری گل بھی نہیں سننی حشر دے میدان اندر جتھے نبی امتاں نو بھول جان گے نبی امتاں دے کم نہیں آن گے کالی کملی والا اتھے تیرے تے میرے کم آئے گا حشر دے میدان اندر ساڑھی گل بننی ہے تے میرے مصطفیٰ دی وجہ تو بننی ہے ساڑھا حساب ہونا ہے تے میرے نبی دے سجدے تو بعد حساب ہونا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا بیٹھا تھوڑی ڈبلنگ کٹ کر تو تھوڑی ڈیلے بھی کٹ کر دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا او ساڑے ورگیا گناہگارانو او ساڑے ورگیا گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا
اگر تہاڈا ذوق ہویا تہاڈا شوق ہویا تسی بیدار ہو کے سنیا تے میں انشاءاللہ مختصر ٹائم دے اندر اپنی خاصری پوری کرانگا تانوں بھی فائدہ ہوئے مینوں بھی فائدہ ہوئے گل سمجھ آوے مینوں بولن اندر آسانی ہوئے چھوٹے بالانو درگزر کر کے میرے ول توجہ رکھے آجے ذرا دن حشرنو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے او جدوں کل نبیاں نے نہ کرنی او جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی او دو سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا او دو سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا تے بڑی محبت والا جملہ توجہ کریا جے دل ٹھر جائے گا دل ٹھر جائے گا او میں مننے آئے جنت بہوں سونی میں مننے آئے جنت بہوں سونی پر اس دن اس تے عروجوں نائے جس دن اس وچ میرے آقا نے سن یارہ ڈیرا لا لینا جس دن اس وچ میرے آقا نے سن یارہ ڈیرا لا لینا اللہ دی عزت دی قسم حشر دے میدان دے اندر ایویں لوگ سانو تانا دیندے نے انہاں دا پیر کوئی نہیں انہاں دا مرشد کوئی نہیں اے تا بے پیرے نے نہیں سونیا ساڈا تا پیر اوئے اسی تے مرشد نو منیائے جس دیاں صفت رب کردائے قرآن کردائے جیڑا نبیاں دا امام ہے جیڑا نبیاں دا سردار ہے وہ جیڑا سید ولد آدم ہے آدم دی ساری اولاد دا سردار ہے جیڑا رب دا حبیب ہے وہ جیڑا رب دا محبوب ہے جیڑا رب دا خلیل ہے اللہ اکبر اللہ علم نشرہ دے سینے والا والزہا دے چہرے والا واللیل دیاں ظلفاں والا وما رمیتا اس رمیتا دے خطا والا اللہ اکبر اللہ اکبر یا ایوہ المزمل دے چادر والا یا ایوہ المدثر دے کمبل والا لا اقسم بحاظ البلد دے شہر والا محمد الرسول اللہ والذین معہو اشداؤ علی الکفار رحماؤ بینہم دے یارہ والا توجہ فرمایا جے کیڑا میرا نبی ہے الف نال احمد میرا نبی بعد نال بشیر میرا نبی تاد نال تاج الانبیاء میرا نبی ساد نال سالس میرا نبی جیم دے نال جمیل میرا نبی ہاد نال حیا والا میرا نبی خاد نال خیر میرا نبی دال دے نال دائی نبی زال دے نال ذاکر نبی را دے نال رعوف نبی زاد نال زاہد نبی سین نال سراج نبی شین نال شاہد نبی سواد نال صبر نبی زواد نال زیا نبی تواد نال طیب نبی زوان نال ذل رحمت نبی عین نال عابد نبی غین نال غیور نبی فاد نال فاتح نبی کاف نال قاری نبی کاف نال کلیم نبی لام دے نال لا نبی آبادی نبی میم دے نال محمد نبی نون دے نال نذیر نبی واو دے نال والی بطخہ نبی ہا دے نال ہادی نبی حمزہ دے نال اللہ نبی پہلی یا نال یا ایوہ المدثر نبی ہے دوسری نال یا ایوہ المزمل نبی ہے مصطفیٰ قاری اجاز الرحمن محمدی صاحب قاری اجاز الرحمن محمدی صاحب میرے آقا دا کوئی جوڑ نہیں سانو ہور
کسے دی لوڑ نہیں میرے آقا دا کوئی جوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں ایک آمد نامہ دی گلے پیرازی ہوندے سن سن کے پانی پیئے پن کے مرشد پھڑیے چن چن کے لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑا چھوٹے انالت جوڑ نہیں سانو مرشد ملے کامل سانو ہور کسے دی لوڑ نہیں اے میرے آقا دا کوئی جوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں لوکی کہندے نے بے پیرے نے بے مرشد نے نہیں سنایا میں سنی دی گل نہیں کرنا آیا وہابی دی گل نہیں کرنا آیا دیوبندی اہل تشیع کسے دی گل نہیں کرنا آیا جتنے بھی بیٹھے ہو جتنے بھی کلمہ پڑھنا والے ہو میں تو اڈا ویر لگنا تُسی میرے پائی لگ دے ہو آپا فرقے دی گل نہیں کر دے گل کرنے آ سونے نبی دی گل کرنے آ رب دے قرآن دی میں لوگاں نو دعوت دینا وا او لوگو سانو پاکستان دے شہران وال نہ لے کے جاؤ سانو لے کے جانا ہے تے مکے وال لے کے جاؤ سانو لے کے جانا ہے تے مدینے وال لے کے جاؤ سارے دا رولا مکے مکے گا سارے دا رولا مدینے مکے گا اللہ اکبر اللہ او دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے او دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے او جنہ تک آئی گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا بابی کہندے نے اسی سچے یا سنی کہندے اسی سچے یا دیوبندی کہندے اسی سچے یا آپا نبی کو نو پوچھنے یا سونے یا سچا کون ہے کوڑا کون ہے آقا فرماندے نے ترکتو فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی جس فرقے دے کول جس گروہ دے کول جس جماعت دے کول جس مسلک دے کول دو چیزاں موجود ہون گیاں او سچا ہوئے گا او حق تے ہوئے گا ایمیں لڑائیاں لڑن دی لوڑ کوئی نہیں آقا فرماندے نے جدے کول اللہ دا قرآن ہے جدے کول میرا فرمان ہے اس گروہ دے نال مل جایا جے جدوں حشر دا دن ہوئے گا میں اپنے حوض دا پانی پہلاواں گا تے جنت جنان لے کے جاواں گا اس واسطے میں کہنا سونے لڑائیاں لڑن دی لوڑ نہیں آ بھی مسجد اللہ دا گھر ہے او بھی مسجد اللہ دا گھر ہے تیری میری مسجد کی ہوندا ہے تیری میری پارٹی تے جماعت کی ہوندا ہے جدو لا الہ پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لیا پھر ساری جماعت بھی ایک ہو گئی سارے رولے مکاتے کھلا دل کر کے میری گل سن میں تینوں محبت دی دعوت دینا چاہنا میں اس پیر دی شان بیان کر رہا ہاں او جدی جتیاں دے وچوں ولیاں نو میں مقام ملدا ہے ساری دنیا دے ولی اکٹھے کر کے میں اپنے پیر دی جتی تو وار دیواں او دی جتیوں تو پگواراں میں گل چھوٹے موٹے پیر دی نہیں کر رہا او دی کر رہا ہاں جیڑا مسجد اقصی دے اندر پہنچ جاوے کوئی نبی مصلی تے کھڑا نہیں ہوندا آمنہ دا لال آ گیا ہے او دی جتی او تو پگوارا او دی جتی او تو پگوارا پگ دی گل کیے میں تے سارا ہی جگوارا
میں تے سارا ہی جگ وارا. توجہ کریا جے بڑی محبت دی گل ہے. اے میرے بھائی رضوان نے بڑی سونی محفل سجائی ہے. اللہ اس نوجوان دی عمر اندر برکتاں دا نزول فرمائے. باقی بھی جتنے انتظام کرنے والے سب دی کوشش اللہ قبول فرمائے. بڑی محبت دی گل کر رہا وا. او دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے. او جنہ تک آئی گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا. ہر تھاں تے پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا. او تیرے روزے تے حج نمازاں کس کارن. تیرے روزے تے حج نمازاں کس کارن. جینی دل وچ پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا. کتنے نوجوان بیٹھے ہو ماشاءاللہ بڑے خوبصورت نوجوان جوانیاں لے کے بیٹھے ہو. اللہ برکتاں عطا فرماوے جوانی نو داغ تو محفوظ رکھے. بڑی خوشی ہو رہی ہے ایس مجمع نو ویکھ کے سارے تقریبا نوجوان ہو. توجہ کریا جے میں گل کسے خاص مسلک فرقے دی نہیں کر رہا. میں گل قرآن دی کر رہا سنت دی کر رہا رب دی کر رہا رب دے رسول دی کر رہا. کوئی بندہ پریشان ہو کے نہ بیٹھے ماتا ساڈے تے کچڑ اچھالیا جاوے یا سانو تانو تشنی دا سامنا کرنا پوے. نانا میں جب تک گفتگو کرانگا انشاءاللہ دل ٹھرے گا کوئی نہ کوئی گل پلے پوے گی. کسے بندے نو کسے مسلک نو نشانہ نہیں بنایا جائے گا. اس واسطے محبت نال بیٹھو دل کھلا کر کے اطمینان دے نال بیٹھیا جے. میں گل کر رہا سا کالی کملی والے دی حشر دے میدان اندر حضرات جدوں سارے نے جواب دے دینا ہے کسے بھی کم نہیں آنا. اے ساری خلقت جمع ہو کے سب تو پہلا کدے کول جائے گی جناب آدم. ساڈا پیو آدم ساڈا باپ آدم ساری خلقت دا باپ. تے جا کے کہن کے بابا جی چلو ساڈی سفارش کرو اللہ ساڈا حساب لے لوے. آدم علیہ السلام کہن گے او سنو لوگو گل سنو. پیسہ ضائع نہ کرو وقت ضائع نہ کرو. نبی دے مقابلے اندر کسے نو ترجیح نہ دیو. نبی دے مقابلے اندر غیرہ نو کھڑا نہ کرو. حشر دے میدان اندر نتارا ہوئے گا کون کم آئے گا کون چھڑائے گا کون بچائے گا. میں گل کسے عام چھوٹے وڈے پیر دی نہیں کر رہا مرید دی نہیں فقیر دی نہیں ملنگ دی نہیں مولوی دی نہیں علامہ دی نہیں فہامہ دی نہیں نہ کسے وہابی سنی کسے دی گل نہیں کر رہا. میں گل کر رہا جناب آدم نبی بھی جواب دے دین گے کہن گے اج میں رب دے سامنے بول نہیں سکدا. جاؤ تسی نوح علیہ السلام کو چلے جاؤ. اور ایک گل بھی کسے عام کتاب اندر نہیں بخاری مسلم دے اندر موجود ہے. جناب آدم جواب دے دین گے کہن گے میں آج رب دے سامنے بول نہیں سکدا. جاؤ تسی نوح پیغمبر کو جاؤ نوح علیہ السلام کو لان گے وہ بھی جواب دے دین گے کہن گے میں بھی رب دے سامنے بول نہیں سکدا. قصہ مختصر ہے جتھے کلیم اللہ بھی نہیں بولن گے جتھے صفیح اللہ بھی نہیں بولن گے جتھے خلیل اللہ بھی نہیں بولن گے جتھے صبیح اللہ بھی نہیں بولن گے جتھے روح اللہ بھی نہیں بولن گے. کوئی نبی گل نہیں سنے گا کوئی نبی ساڈی سفارش نہیں کرے گا. او کملیا جتھے نبیاں نہیں بولنا اوتھے غیراں نے کیویں بولنا ہے. او جتھے نبیاں نے کم نہیں آنا اوتھے چھوٹے موٹے کیویں کم آن گے. آخر کار حضرت عیسیٰ علیہ السلام دے کول سارے لوگ آن گے کہن گے تسی تے سفارش کر دے وہ
حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے بڑا شان دیتا رب نے عیسیٰ علیہ السلام نو جنہ دا دنیا تے آنا بھی معجزہ جنہ دا دنیا تے رہنا بھی معجزہ جنہ دا دنیا تو جانا بھی معجزہ دوبارہ پھر قیامت دے قریب انہ دا آنا بھی معجزہ معجزہ ہی معجزہ ہے لیکن حشر والے دن گل نہیں سنن گے کم نہیں آن گے کہن گے میں قیامت تے نہیں آ سکدا میں تے گل نہیں کر سکدا لیکن ایک ایسی ہستی ول پیج دینا وا او جندی رب موڑے گا نہیں تے جیڑا تانوں بھی خالی نہیں موڑے گا حضرات زیوکار آخرکار ساری خلقت جمع ہو کے میرے تے تیرے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول سارے لوگ آ جان گے کہن گے محبوبہ آج کوئی بھی کام نہیں آیا سونیا آج نہ کرے آجے تُسی ساڑھے کم آ جاؤ تُسی ساڑھی سفارش کرو میں قربان جاواں کالی کملی والے تو جنہوں فکرہ دنیا تے بھی امت دیانے جنہوں حشر دے میدان اندر فکر بھی امت دائے آقا فرمان دے ٹھیک ہے میں تو اڈی سفارش کرنا وا میرے پاک نبی مقام محمود تے پہنچ جان گے او مقام محمود جس دے واسطے ہر مسلمان ہر اذان تو بعد دعا کر دائے اللہ ساڑھے نبی نو مقام محمود تے پوچھا اللہ ساڑھے نبی نو مقام محمود عطا فرما آقا فرما دینے جڑا بندہ اذان سن دائے جواب دین دائے درود پڑھ دائے دعا کر دائے حشر دا میدان ہوئے گا میں نبیوں سے بندے دی آپ سفارش کرانگا مقام محمود تے میرے نبی چلے جان گے اوتھے لمبا سجدہ کرن گے سجدہ کرے گا میرا محبوب سونا ایک گل اور بھی ذہن اندر رکھے آجے نبیاں دا سردار ہے اللہ دا محبوب ہے اللہ دا حبیب ہے اللہ تو بادشان میرے پاک مصطفیٰ دائے جیڑے لوگ کہندے نے اے تا نبی نو وڈے پائی جنہ سمجھ دینے او بدبخت جھوٹ بول دینے وڈا پائی کی چیز ہے والدین کی شہنے او میں سارا جہان اکٹھا کر کے اپنے نبی دے غلام بلال دیاں جتیاں تو وار دیواں او کملیا سانو اللہ دی رحمت تو بعد اگر سہارا تے سونے مصطفیٰ دائے اللہ دی رحمت تو بعد اگر سانو امید جنت جاون دیئے اپنے سونے نبی دی سفارش دی امید ہے کیوں الزام دینا ہے اے تا نبی نو اپنے بڑے پائی جنہ سمجھ دینے نانا سونیا ویخ میرے نبی دے یارانو او جنہ کلمہ پڑھے آئے تے اپنے سکے پراواں کافرانو میدان دے اندر کٹ کے رکھ دیتا ہے اللہ اکبر جتے سونے دی گل آ جاوے جتے سونے دی ذات آ جاوے میرے سونے نبی دی ذات تو بعد بھی قیامت ہے میرے نبی دی بات تو بعد بھی قیامت ہے توجہ کری سونے میرے نبی مقام محمود تے چلے جان گے اوتے سجدہ کرن گے اللہ اکبر اللہ دنیا تے بھی سجدے کیتے نے اپنی امت واسطے تے میرا نبی حشر چ سجدہ کرے گا تیرے میرے واسطے اپنی امت واسطے اللہ اکبر اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا گیا اللہ اللہ او کدی منگدا دعا بے کے یاران دے وچ او کدی منگدا دعاواں بے کے یاران دے وچ کدی رووے کلا جا کہ غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیرنو اے غم ڈاڈا امت دسی پیرنو ساری عمرائی رب نو مناندار یا اللہ اللہ نعرہ تکبیر شان
مقام مصطفیٰ شان مصطفیٰ قاری اعجاز الرحمن محمدی صاحب حضرات زیوکار خشر دے میدان اندر بھی میرے نبی نے سجدہ کرنا ہے اپنے حسن و حسین واسطے نہیں اپنے فاطمہ واسطے نہیں اپنی جان واسطے نہیں او تیرے میرے واسطے انہا بے وفاواں واسطے جنہ نبی نو چھڑ کے غیران تے بیعت کر لی جنہ نبی نو چھڑ کے غیران نو پھڑ لیا انہا دی سفارش میرے سونے نبی نے کرنی ہے ویخ وفاواں میرے سونے نبی دیاں ویخ جفاواں اپنیاں بندیاں تو نبی نو چھڑیا ہے صرف کلمہ پڑھ کے آزاد ہو گئے باقی تابعداری غیران دیئے پیروی غیران دیئے محبت غیران دے نالے آویخ سانو خوش نصیبانو مبارک باد دے سانو اسی اللہ دی خدائی اندر شریک نہیں منیا مصطفیٰ دی مصطفیٰ اندر شریک نہیں منیا جدو دا سی کلمہ پڑھیا ہے اسی مدینے والے تو علاوہ کسے نو پیر نہیں منیا مدینے والے تو علاوہ کسے نو مرشد نہیں پڑھیا اللہ اکبر اللہ اللہ کی مرشد پڑھ دے چھوٹے ساڑھا چھوٹے انالت جو نہیں لوگ کی مرشد پڑھ دے چھوٹے ساڑھا چھوٹے انالت جو نہیں او سانو مرشد ملے آئے کامل سانو ہور کسے دیلو نہیں جس جس بندے نو میرے نبی تو بعد بھی کسے ہور دی حالے لوڑے وہ بندے دا ایمان ہی پورا نہیں ہو کم لیا رب نے میرے نبی نو صرف اس دور واسطے نہیں سی پیجیا رب نے میرے نبی نو قیامت تک واسطے پیجے آئے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے مخدود جئی نبوت لے کر کے نہیں ہویا سارے جہان داؤ بن کے رسول آیا ہر بشر دا نبی ہے او جنات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے توجہ کری بڑے پیار والا جملہ دین لگے آواں بس دیئے اے گھٹاوی بس دیئے اے گھٹاوی جے کوئی دعا کراوے بس دیئے اے گھٹاوی جے کوئی دعا کراوے رک جاوے ہندی بارش جے انگلی اٹھا بدلا داوی نبی ہے او برسات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے حضرات زیوکار میں گل کر رہا سا حشر دے میدان اندر کسے بھی کم نہیں آنا کسے بھی کم نہیں آنا کسے دی جرت نہیں ہونی رب دے نال گل کرے جتھے نبیاں جواب دے دیتا ہے او نوجوان ذرا سوچتے صحیح تیری مات مولوی نے ماری ہے تیری مات ملا نے ماری ہے تینو کہانیاں دے اندر الجھا کے رکھے آئے زندگی گزر گی تیری جمعے پڑھ دیاں جمعیاں دے اندر بھی تو کہانیاں سنیاں نے نہ تینو قرآن سنایا گیا نہ تینو حدیث سنائی گئی بس تینو لارے لائے گئے سانو کھوائی جو اسی آپے سانب لوانگے سانو کھوائی جو اسی آپے جنت لے دیوانگے اللہ
اللہ اکبر جانا آخر مٹی دے ہیٹھ بندیا پاویں ٹارت پاویں چبارے تیرو جنت جانا ہی تے کچھ کر بندیا ایویں بیٹھا نہ ملا دے لارے تیرو مولوی دے پیچھے لگیا رہے گا رہ جائے گا جنت تو رہ جائے گا جنت تو کہانیاں نہ سنیا کر جمعہ ہوئے کوئی بھی بیان ہوئے میں جتنا بھی بیان کر رہا ہر گل دا حوالہ دے سکنا ہر گل دا حوالہ دین دا پابندہ چھوٹا وڈا تواڈے وچوں کوئی بھی ہوئے بیان تو بعد مینوں پکڑ سکدا ہے میں جب تک جواب نہ دیواں ایتھوں جاون دی اجازت نہیں ہے جدوں تیری مسجد دے ممبر تے مولوی خطبہ دیندا ہے جدو ممبر تو تھلے اتردا ہے جمعے تو بعد کد کوشش کیتا کر مولوی نو پوچھیا تے کر مولانا جتنا بھی تسی بیان فرمایا ہے اس دا حوالہ بھی سانو چاہیدا ہے سنی سنائی گل تے نہ رہ زندگیاں خراب ہو گئیاں لڑائیاں لڑ لڑ کے سنیاں وہابیاں دیاں مسجداں ویران ہو گئیاں اللہ دیا بندیا اے مسجد نہ سنیاں دی نہ وہابیاں دی اے تا اللہ دا گھارے مولویاں نے اپنی پراپتیاں بنائیاں نے ہر مولوی کہندا میری مسجد بڑی ہو جاوے جھوٹ مار دینے اگر سارے مولوی ٹھیک ہوندے اگر سارے مولوی سچے ہوندے تے لڑائیاں پیندیاں اندہ مطلب ہے کوئی نہ کوئی تو جھوٹا ضرور ہے تے جیڑا بندہ قرآن دا حوالہ دے وے حدیث دا حوالہ دے وے او دی گل منیا کر دوسرے دے پیچھے نہ گیا کر اللہ اکبر اللہ میں گل کر رہا سا حشر دے میدان اندر کسے مولوی نے آ کے نہیں چھڑانا کسے آ کے تیری حامی نہیں بھرنی اللہ اکبر اللہ اوتھے جا کے پہنیے بڑی مشکل اوتھے عملہ دی سخت پر چول ہووے اوتھے عملہ دی سخت پر چول ہووے اوتھے سب کچھ سامنے آ جانا جو جو بولے منہ وچوں بول ہووے اوتھے کم نہیں یارو سفارشاں دا سارا عمل تکڑی تول ہووے تے اس بندے تے رب نے رحم کرنا ہے خزانہ توحید دا جس دے کول ہووے کسے نہیں چھڑانا کسے نہیں چھڑانا اگر کوئی چھڑائے گا کوئی بچائے گا کوئی سفارش کرے گا تے تیرا میرا پیر آمنہ دا لال کرے گا جدوں ہر کوئی ڈولے گا آدم تا عیسیٰ سارے نبی سارے ولی سارے پیر فقیر مولوی جدوں ہر کوئی ڈولے گا اوتھے بس تیرے لئی ایک سونا ہی بولے گا میرا نبی کم آئے گا اسی اس نبی نو چھڑ کے غیر دا بوا نہیں ملیا اس نبی نو چھڑ کے کسے دے والا ویکھنا گوارا نہیں کیتا آؤ میں اپنی گل نو مکمل کرا اختتام دے والا لے جاواں میرے پاک نبی سجدے پہ جان گے سجدہ کرنا گے بڑا لمبا سجدہ آخر اللہ فرمان گے ارفع رأسک سل تعطا وشفا تو شفا اللہ فرمائے گا محبوب سونا ہون اپنا سر اٹھا جیڑا سوال کرے گا میں رب تینو عطا کر دیواں گا جدی سفارش کرے گا میں ان دی سفارش من لواں گا جو کچھ منگے گا سونیا
اج تیرا رب تینوں عطا کر دے گا۔ آقا فرماندے نے اللہ نے ہر نبی نو ایک دعا دا موقع دیتا سی دنیا اندر، جیڑی دعا بھی منگو گے میں قبول کر لواں گا، رد نہیں کراں گا۔ ہر نبی نے اپنی اپنی دعا استعمال کر لی، موقع استعمال کر لیا، لیکن میں قربان جاواں کالی کمنی والے تو آقا فرماندے نے لوگوں میں او دعا والا موقع حشر دے دن واسطے اپنی امت لئی بچا کے رکھے آئے۔ تے حشر دے میدان اندر میرے پاک نبی سفارش کرن گے، اللہ سفارشہ من لوے گا۔ آخری گل سنو، میں لگدا ہے تسی آسے پاسے ویکھدے پئے ہو، ایویں میرے کول گل نہیں ہوندی، توجہ میرے ول۔ حشر دے میدان دے اندر سارے انتظار اندر نے، جنت دا بوا بندے، جنت دا بوا بولو کھلدا کیوں نہیں؟ کون کھلاوے؟ کی دی ایڈی شان ہے جڑا جنت دا جا کے بوا کھلاوے؟ سارے نبی ولی سب امتہ باخر نے، جنت دا بوا بندے نہیں کھلیا۔ آخر کار آقا فرماندے نے میں جاواں گا جا کے جنت دا بوا کھٹکھٹاواں گا۔ دربان پوچھے گا من دکل باب، اے دروازہ کھٹکھٹان والا کون ہے؟ آقا فرماندے نے میں کہاں گا آنا محمد، میں محمداں، میں محمد تے آمنہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا۔ اسی جنت بھی انہوں منے آئے جس جگہ تے میرے پاک نبی دا وجود ہے۔ آج جتھے لیٹے نے او بھی جنت ہے، تے جیندہ کنڈا آقا کھلوان گے او بھی جنت ہے۔ جنت دے اندر جا کے پھر اگلی گل سنو، جنت اندر جا کے جنت دیا نعمتاں ایک پاسے، لیکن جدو سونے نبی نال ملاقات ہوئے گی ساریاں تھکاوٹاں اتر جائیں گی۔ میں دعا کرنا یا اللہ جڑے رولیاں وچ پہنے نا ایک دوسرے دی مخالفتاں تے فلانے اے ساڈے سارے رولے مکا کے جویں انج بیٹھے نا کٹھے انج جنت سانو کٹھیاں فرض۔ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، تسی جوان نہیں رہنا ہوتے تو بولو یار تسی، اور جنت پاویں ساری دنیا اینی ہور بھی آکے چلی جاوے تو چھوٹی نہیں، بڑی وڈی جنت۔ ایویں دل تنگ نہ کیتا کرو بھی اسی جانا فلانے نہیں جانا، سارے جانا انشاءاللہ۔ جن دی توحید اندر خرابی نہیں نہ ہے، بالکل توحید صحیح ہے، مشرک نہیں ہے گا، انشاءاللہ ان دا آخری ٹھکانہ جنت ہی ہے انشاءاللہ۔ سارے بھابی چلے جاون، بریلوی چلے جاون، دیوبندی چلے جاون، لتشی چلے جاون، انہیں ہور آ جاون، ہور جننے مرضی آئی جاؤ جنت مکن لگی تو کوشش کرو آپ جاندے پیو نال دوجہ نو بھی لے کے جاؤ۔ جیڑا بندہ سمجھدا نا میرا عقیدہ ٹھیک ہے تو وہ دوجے نال نفرت نہ کریں دا عقیدہ نہیں ٹھیک ہے، اون نال محبت کر کے انہوں اپنا عقیدہ سمجھاوے، بیٹھے قرآن کھولے حدیث کھولے، جے او جنت جاندا پیا تو کوشش کرے پورے محلے والے نو نال لے کے جاوے۔ ساڈی عادت یہ ہے اسی آنے ہیں بس میں ٹھیک ہاں باقی سارے خراب نے، تے تسی تے جانا ہی نہیں نا، پکی گل ہے۔ ساڈے تو علاوہ تو کوئی جنت وڑ ہی نہیں سکدا۔ وہ آندا ہے جہنم وچ میں کی میرا سایہ بھی نہیں جائے گا، تے دوسرا دے بارے بیان کر کے کہندا بھی انہاں سارے دوزخ جانا ہے، انہاں دا جنت نال تعلق ہی کوئی نہیں۔ جیڑا خود جانا چاہندا ہے دوجیاں نو نہیں لے جانا چاہندا، اللہ دے فضل نال وہ بھی نہیں جائے گا۔ ہمدردی ہونی چاہیے۔ کیڑی جنت ہے؟ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جی دے وچ زمردی زمینہ، زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا، کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے دریا وگے نے، او جنت جی دے ماشاءاللہ ماشاءاللہ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ
شان مصطفیٰ قاری محمد یاسین بلوچ صاحب، قاری حنظلہ محمدی صاحب. ماشاء السلام بیجو ماشاء. خطیب پاکستان، قاری قرآن، بلبل قرآن، قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ قرآن سنان گے، دل ٹھار دیں گے اللہ دے فضل. میری باری تو نہیں بول رہے ہو، تسی بولو گے انشاءاللہ. ہن بیٹھو تو میں گل مکمل کران تو پھر او آن گے. نبی علیہ السلام دی شان دی میں گل کر رہا سا. حالے تے ایکو گل ہی چھیڑی سی معاشر دے میدان دی تے ٹائم پورا ہو گیا ہے. ایک آخری نکڑی جی گل سن لو تو پھر میں انشاءاللہ اپنی گل دا اختتام کرنا. میں شروع اندر یہ بات عرض کیتی سی جیڑے ہوندے لڑ لگ گئے نے او پار لگ گئے نے. جیڑے ہوندے لڑ لگ گئے نے او پار لگ گئے. تو میں نام لیا سی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ہوتا. بلال نبی دے سنگ رلیا تے رب نے سید بنا دیتا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کردے سن سیدنا بلال. لوگو بلال غلام نہیں عمر دا سردار لگدا. کالا رنگ تے خبش دے رہن والا کیتا پیار بلال نے. دل لا کے کافر کین بلال نو چھڑ کلمہ پتھر مار دے پیراں وچ کل لا کے. تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے. تے رب حسن بلال دا ونڈ چھڑے آئے ہر سونی صورت تے تل لا کے. کون بلال ہے کون بلال ہے ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا. حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے. کعبیوں پر اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا. ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا. لوگ کہندے نے کالا رنگ سونا نہیں ہوندا. میں کہنا آ تینوں کالے رنگ دا حسن وکھاواں. کالے رنگ وچ جمال تک آئے. حبشہ تکبیر. شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، عظمت صحابہ، قاری اعجاز الرحمن محمدی صاحب. کالے رنگ وچ جمال تک آئے. حبشہ دا ایک لال تک آئے. جس نے سونا بلال تک آئے. آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا. ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا. تے میں جنت دا منظر لکھے ہے. جنت دا منظر کوئی بندہ قرآن پڑھے گا جنت اندر کوئی ذکر کرے گا کوئی عیاشیاں کرے گا موجاں کرے گا. حضرات میں اوتھے بھی بلال دا ذکر کیتا ہے کنہ لفظاں دے نال. میں سوچنا ماں جنتیاں دی کیسی کیسی شان ہو سی. کوئی حمد و ثنا پہ کر سی تے کوئی پڑھدا قرآن ہو سی. او ویلا کیسا عجیب ہونا ہے بلال دی جد اذان ہو سی. آقا پوچھ دے جنت دے اندر
اندر چلدا کون ہور پیا ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو اے ہو جا پتنگاں دی لوڑ کوئی نہیں جڑا توڑ دے وے شریعت دیاں حداں سانو اے ہو جا ملنگاں دی لوڑ کوئی نہیں او میاں دل ہووے او میاں دل ہووے بلال دے دل ورگا میرے رب نو رنگاں دی لوڑ کوئی نہیں آخر دے اندر ایک لفظ صرف ایک جملہ شان علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے والے تو اڈا کرنٹ چیک کرنا تسی کنے کو بیدار بیٹھے ہو حضرت علی رضی اللہ تعالی عنہ دا مقابلہ مرحب دے نال خیبر دے میدان اندر ہویا تے مرحب کہندا سی میرا نام مرحب ہے مینوں خیبر جاندا ہے بڑا اچا لمبا تگڑا تے بڑے بہادری دے قصے تے حضرت علی فرماندے نے سمتنی امی حیدرہ میری ماں نے بھی میرا نام حیدر رکھے ہے جدو مقابلہ ہویا تے پہلا حق انہوں دیتا کہ وار تو کر لے دنیا اے نہ کہے بھی شاید او وار کردہ تے کی ہوندہ پہلا وار بھی تو کر لے اس نے پہلا وار کیتا اور بات موجود ہے اتنے زور علا وار سی حضرت علی المرتضی نے ٹال تے روکیا تے ٹال تھوڑی ٹوٹ گئی پھر پلٹ کے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے وار کیتا پہلے وار اندر ٹھیر ہو گیا بچ سکیا تے شاعر مرحب نو مخاطب کر کے کہندا کیے اے جملہ تو نہ دینا توجہ کرے جی تو علی سے لڑے گا تو علی سے لڑے گا یہ تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑے گا یہ تیری عقل کا پھیر ہے تو شیطان کی لومڑی وہ خدا کا شیر ہے علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینو جنوں آکھے اسد اللہ جنوں آکھے اسد اللہ او شیر وخا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینو او خیبر دا میدان ہووے علی ورگا جوان ہووے خیبر دا میدان ہووے علی ورگا جوان ہووے مرحب دے قتل اندر مرحب دے قتل اندر لگے دیر وخا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینو تے ساڈا عقیدہ سنیا جے ابو بکر عمر ہووے عثمان علی ہووے ابو بکر عمر ہووے عثمان علی ہووے آقا دے یاراں وچ آقا دے چاراں وچ کوئی ویر وخا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وخا مینو السلام علیکم